من سات الليل والنهار وليا وغافرا قائدا ونصرا مدللا وأينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. رب صل على محمد وآل محمد واجل فرج آل محمد. يا رب الحسين بحق الحسين اشف صدر الحسين بظهور الحجة قائم آل محمد عليه الصلاة والسلام. يا مسخر سخر لي قلوب المؤمنين والمؤمنات بدم الحسين عليه الصلاة والسلام. يا ابو الفضل العباس عليه الصلاة والسلام ادركني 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 في سبيل الله. اللهم اجل ولي الفرج. رب صل على محمد وآل محمد واجل فرج آل محمد. سب تو پہلے دعا ہے خالق کی کائنات مالک کی کون و مکان تو سب تمام مومنین و مومنات دا اس دربار عظیم ذکر پاک وچ مجلس عزا اسٹور آیا اللہ تعالیٰ اپنی بارگاہ وچ قبول اور منظور فرماوے. بانیان دا پر خلوص اے تمام میرے بھائیاں دی محنت نوکری نیاز ہدیہ آل محمد اپنی بارگاہ وچ قبول اور منظور فرماوے. بانیان دے جتنے لوائقین مرحومین دیگر تہاڈے اور ساڈے مرحومین جڑے فانی جہان تو ٹر گئے مالک خالق مرحومین دے درجات بلند فرما دے. اج دی رات دا صدقہ اس ذکر پاک دا صدقہ مالک خالق مرحومین نو اعلی عالیین جگہ نصیب فرما دے. میں نہ چیز دے قدمے الفاظ بار گئے رب العزت وچ عبادت شعار ہوئے. زندگی بھر دعا کردا چنگی پیاری تے سونی دعا لالیاں لے لکھ دی کو دعا اے سدا دعا کیتی کرو. مریے حسین حسین کریں دے اٹھی ویے سارے بولو اٹھی ویے علی علی کریں دے دعاواں دی قبولیت واسطے باواز بلند صلوات. نعرہ تکبیر الحمدللہ کافی تعداد بیٹھے ہو مالک دے نام بلند ہے تھوڑی جی کوشش کریے باواز بلند نہ چاہو. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری کل ایمان نعرہ حیدری آرو اذان نعرہ حیدری فلک شگاف نعرہ حیدری ہاتھ اچھے نعرہ حیدری جرت نال نعرہ حیدری ہاتھ اچھے نعرہ حیدری بابا دے بلا نعرہ حیدری حسینیت حسینیت یزیدیت اہل بیت دے دشمنت تے لعنت جناب سیدہ دے قاتلہ اور دشمنت تے لعنت صلوات ہو با جماعت بابا دے بلند. اللہ الحمدللہ رب العالمین وعدہ وفا ہو گیا عظیم عزاداراں دے چہرن دی زیارت ہو گئی اس تو وڈی خوش نصیبی ہے ہی کوئی نہ. تھوڑی توجہ دا طالباں سر چو تے ذہن بیدار کرو. پہلے پہلے حدیث کسا ہوندی ہے پیچھے سیداں دی مجلس وفا ہوندی ہے. بڑی مہربانی بھائی بڑی مہربانی. اے چار سطر پڑھ لگا نہ تھی پتہ چل جائے میں فضائل دی ڈیوٹی کتنی کرنی ہے توجہ میرے پاس کرنا. پہلے پہلے حدیث کسا ہوندی ہے جڑے ویلے اسی مجلس اعلی آنے ہاں صفے آزاد تے بانے ہاں سانو ایک روحانی سکون ملتا ہے. او سکون کیڑا ملتا ہے توجہ میرے پاس کرنا. ایتھے ہوندا کیا ہے پہلے پہلے حدیث کسا ہوندی ہے پیچھے سیدہ دی مجلس بپا ہوندی ہے اسا باندھے ہاں جے ویلے مجلس دے وچ اسا ایتھاں تے روح کربلا ہوندی ہے. شاباش بھائی واہ واہ مہربانی مہربانی بہت شکریہ کیا بات ہے بھائی سارے بلے مل کے کیا بات ہے سبحان اللہ مہربانی بھائی سونا بولے ہو راضی ہیں جی لکھ ریا کا چاچا جی لکھ ریا کا. پہلے پہلے حدیث کسا ہوندی ہے پیچھے سیداں دی مجلس بپا ہوندی ہے اسا باندھے ہیں جے ویلے مجلس دے وچ اسا ایتھاں تے روح کربلا ہوندی ہے.
چلو جی با کیا بات ہے تواری او بھائی جان بسم اللہ چلو چار سطر ہور پڑھ دیا بڑا پیارا تے سونا ماحول ہے چار سطر ہور پڑھن لگا میں پیادا اون کو جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرا دی جے کو دعا نہیں لگی شاباش نے بھائی کیا بات ہے مہربانی بھائی مہربانی انعطا دی خیر ہوے انعطا دی خیر ہوے ان کو جنت دی بالکل ہوا نہیں لگی سین زہرا دی جیکو دعا نہیں لگی میں پیادا لانتی ہے او دوزخ دا حقدار ہے جنی کفنی تے خاک شفا نہیں لگی کیا کہنے کیا بات ہے تواڈی زندہ باد ولادت تعلق ولی دے نال ہے ولادت تعلق ولی دے نال ہے تے پھل دا تعلق کلی دے نال ہے تنو اکھلا علی چھوڑ دے تو اس نو چھوڑ دے ٹھیک ہے او جا رہے میں او دا بازو رپے او دے پاسے میں کیا کہ سن ولا دا تعلق ولی دے نالے تے پھل دا تعلق کلی دے نالے اس نو اکی تو ہاڈے رابر تعلق کا حسن اساڈا تعلق علی دے نالے شاباش شاباش باتیں سبحان اللہ مہربانی جی مہربانی بھائی جان مہربانی جی امید تو زیادہ سونا بولے ہو مالک تو آجی ڈیوٹی اپنی بارگاہ وچ قبول اور منظور فرما دے بڑا پیار ہے تو سونا ماحول ہے تے لمبا پڑھنا بھی مقصد نہیں تھوڑا پڑھنا بھی مقصد نہیں دل چاہندا ہے تھوڑے وقت وچ سونی جی نوکری جناب نو سناواں حلالی موالی دے ہاتھ ٹر جاوے آؤ میں فضائل دی ڈیوٹی باقاعدہ شروع کر دیتی ہے توجہ میرے پاس کرنا میں ایک بہت بڑی ہستی دی عزت دا عظمت دا شان دا قصیدہ پڑھنا چاہنا او صرف تواڈی توجہ دا طالبہ اگے لین جانے مولا حسین جانے بسم اللہ میں جی گلدستہ جی کیا بات ہے کیا بات ہے کیا بات ہے مہربانی بھائی بہت شکریہ زندہ باد جیند رہو سارے نے اجازت ہے جی قصیدہ سناؤں میں جناب بھائی بڑی مہربانی بڑی مہربانی جیند رہو بستے رہو آباد تشاد رہو ذاکر عالم وائز خطیب کوئی بھی جیڑا ممبر تے دے او دے کولو لفظ ہوندے نے ٹھیک ہے جی لفظ ہوندے تے لفظ تو سب توجہ نال سننے ہوندے پھر داد اور دعا ہوندی ہے بڑی مہربانی پھر داد اور دعا ہوندی ہے آو جی پہلا قصیدہ جناب دی چھولیے تک ارسال کرن لگا تے میں ویکھا گا کہ رنگ نال وصول کر دیو سارے دی اجازت ہے میں سناواں جناب نو پچھلے بلے بھی سناواں جناب نو بڑی مہربانی بہت شکریہ بڑی مہربانی اے چل اس کریدا بڑی مہربانی بہت سونا بول رہے ہو بڑی مہربانی ایچ ایل ایس کریدا میں پیادا ایچ ایل ایس کریدا توجہ میرے پاسے کرنا میں موکم یقین ال پیادا ہر ہاتھ بلند ہوئے گا ایچ ایل ایس کریدا بسم اللہ کرا بسم اللہ کرا بڑی مہربانی کیا بات ہے اے چل اس کریدا مطلب بھائی میں بار بار کہہ رہا اے چن اسکری دا جڑے 70 میں مکمل کرنی ہے نا علم دی قسم ہے ایتھے پنڈ وچ کوئی ایسا مومن ماتمی حلال موالی نہیں ہوئے گا جدا ہاتھ بلند نہیں ہوئے گا اے چل اس کی ریدا اے 70 سننی دیئے تے ویکھنی دیئے میں پیادا 70 سنو بھی تے دیکھو بھی توجہ دا طالبہ سچا ہونا زین بدار کرنا مگر کیا کیے بھائی اے چل اس کی ریدا ملنگا دکلے جی جی جی
صاحب الاسر والزمان اللہ دا عظیم احسان
شريك القرآن مظهر الإيمان إمام السبعيان بقية الله الأعظم شهنشاه المعظم سيدا دچان إمام زمان حجت خدا میرا بارما سردار مولا تسا آمنت ہے هيك التجاء مولا هيك ریکویسٹ نوکران دی هيك اپیل سوال پیدا دے مولا سر اقبال ملنگ باطنی حلالی موالی کیا چانے مولا هيك اپیل پیش کرنا چانا عقیدہ رلے تھا بولے مولا اپیل پیش کرنا چانا شیعہ قوم دی طرفو چھوٹا جا کوڑا نوکر هيك اپیل پیش کرنا چانے کیڑی مولا آمنت ہے لیکن اس رنگ نالوں میں گڑ جا کی بھئی اکر رائے دے چہرے دا آتاس ہو شاباش مهرباني لالا مهرباني بڑی مهرباني پھر آنکھو بھئی اکر رائے دیکھے گا اکاس ہو مہربانی والا جی کیا کہنے کیا جنہ حق ہے ہری لکھ لکھا جنہ حق ہے دوبارہ جی پھر پڑھنے والا لگ بھی پھر رکھو بھائی اٹھے گا الحمد لله سونا بولے الہیا میں کدی لالیا مجلس کدی چنیون مجلس کدی چکوال کدی جھامرے کدی ملتان کدی راولپنڈی کدی اسلام آباد کدی بہاولپور مجلس پنجاب وچ مجلس سندھ وچ مجلس چا چا تے مجلس اج ایتھے پے سن دیو فجر تسی جتھے ویکھ سو اشتہار پڑ جاؤ سو تے مجلس لیکن پھر بھی اک بے چینی اس طرح وچا سانو سکون قدر ملنا ہے ایک سطر میں لکھیے جتھے سانو سکون ملنا ہے ایک سطر میں لکھیے جتھے سانو سکون ملنا ہے وہ سطر نہیں لکھی عقیدہ لکھیا ہے ستر نہیں لکھی عقیدہ لکھیا ہے سانو سکون کرنا ملنا ہے سانو چین تے قرار کرنا ملنا ہے ستر میں تواڈا اور اپنا عقیدہ لکھیا ہے سانو قرار ملنا ہے سانو چین ملنا ہے جے گل نہیں ہوے تو بولنا چاہیے جے بات نہیں ہوے تو بولنا چاہیے سچ میں دل بدل کر ہے سانو چین قدر ملنا ہے سانو قرار قدر ملنا ہے ہر روز مجلس سننے لیکن پھر بھی بے چینی ہے سانو چین کرنا ملنا ہے مگر جاکھی بھائی ہر ایک مات بھی تو مل جی اس ویل چین چڈا پکی وچڑی ہو سی ذکر حسین شاباش شاباش
مهرباني جي بڑی مهرباني دوبارہ پڑھدا توجہ دار میں پھر آنکھ کھولو بھائی بسم الله بسم الله عقیدہ پڑھن لگا جمر اللہ قصیدہ نہیں پڑھن لگا عقیدہ پڑھن لگا زندہ باد جیتے رہو تہاڈی توجہ دا دانے ماں سرچ وچ تے جنم دار کرایا عقیدہ پڑھن لگا بھائی مولا اسا چاند کیا ہاں اسا چاند کیا اسا یہ کو چانے مگر کیا کی بھائی زمانے تے ہن سیدا جی شاہی وی ہو دے نماز چ علی دے نا دی گواہی شاباش شاباش بولو کیدا پہ پڑدا یار کیدا جیو جیو جی شالا جیندر رو بستر رو آباد تشاد رو مال خالق داری جوٹی قبول فرمائے میں ایک قصیدہ پڑھن لگا جی ہور خود باز اکرم صاحب بھائی جان راضی رہنا مالک تہاڈی ساڈی بانی آن دی ڈیوٹی نوکری اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے قصیدہ میں اپنا نہیں پڑھن لگا قصیدہ میں اپنا نہیں پڑھن لگا سننا جڑا قصیدہ میں پڑھن لگا قصیدہ اپنا نہیں سلطان الزاکرین بابا احمد بخش بھٹی مرحوم دا قصیدہ پہ سننا پڑھا چا قصیدہ پچھلے بولو بھائی پڑھا قصیدہ لالا بڑی مہربانی بڑی مہربانی انشاءاللہ جیندے رہو آباد تشاد رہو یا علی یا علی یا علی زندہ باد جیو آباد تشاد رہو قصیدہ بابے بھٹی مرحوم دا سنویندا پیاں میں رات دا کافی وقت گزر چکا ہے میں اے دل چاہندا ہے بھائی مسائب دی نوکری مکمل کرا تے فضائل دی اس قصیدے تے مکمل ہو جاسی لو لین جانے مولا حسین جانے اجازت ہے میں سناواں جناب نو قصیدہ یاد رکھنا نبی ہیں علی کو ولی کہنے والے نبی ہیں علی کو
ولی کہنے والے ولی بن گئے یا علی کہنے والے بنے نا بولا نا بنے نا بڑی بہت سبحان اللہ سبحان اللہ اچھا علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں علی کا نام لیتا ہوں منافق کٹ کے گرتے ہیں بتاؤ اے علی والو میری تلوار کیسی ہے واہ بھائی واہ زندہ باد زندہ باد بھائی جان ایک تو ٹھیک ہے ہلکی جی آواز دیو کہ میں انہوں قصیدہ سناوا حال علی موالی دے ہاں ٹھڑ جاویں لین جانے مولا حسین نے سناوا میں قصیدہ بابا پچھلے بول بھائی سناوا قصیدہ بڑی مہربانی بھائی بڑی مہربانی زندہ باد جیو تے سلام ہے تانوں تہاڈی زداری نوں سلام ہے یار اس وقت بہ کے اتنے عقیدت نال مودت نال محبت نال ذکر سن رہے ہو مالک ذکر تواڈی نسل جاری ہو ساری مالک خالق تسا سارے دی توفیقات تے خیر وچ اضافہ فرمائے وڈی دعا منگن لگا نازک دور مالک خالق جناب نو کسی کمی دا محتاج نہ کرے اس تو وڈی نوکر کول دعا کوئی نہیں سارے امام زمانہ دے نوکر بیٹھو مالک تواڈی محافظت فرما لیا جیندے رہو بستے رہو آباد تے شاد رہو تو بھائی جوان تواڈے کولو داد لینی ہے تے بزرگاں کولو دعا لینی ہے قصیدہ میں جواناں واسطے وی پڑھن لگا تے بزرگاں واسطے وی پڑھن لگا توجہ میرے پاس کرنا انہاں بزرگاں دی قلم دے لکھا قصیدہ پڑھنا چاہنا جنہ دی ذاکری تے مہر لگی ہوئی ہے میں کوشش کرنا چاہنا انہاں دی کار پڑھنا ساڈی جرات نہیں مجال نہیں بسات نہیں اوقات نہیں میں کوشش کر سکدا میں جناب نو بابے پھٹی مر ہوندا قصیدہ تے سنوے نا دیکھنا بزرگاں لفظ نال کیڑے رنگ نال اے لفظ پیش کیتے لو ویکھنا میرے پاس لین جانے مولا حسین جانے دنیا دے
شیر میں مکمل کردا بھاویں میں دو تری رات جاگے ہویا نا چاچا شب داری تانوں پتہ ہے چلو بھاویں میں دو تری رات جاگے ہویا لیکن شیر مکمل کردا تہاڈی توجہ دے طالب نبیوں دے سلطان دی میں حدیث دا ترجمہ کرن لگا حدیث نہ ہوے جامرے والے دا قتل واجبے میں پڑھا حدیث ہوے حدیث مسلمان نہ منے بٹ میرے تے گلہ نہ کرے اپنا پیو لبے سچا بڑا ذہن بیدار کرنا نبی اند سلطان تے ایک حدیث پڑھ رہا مسلمان دے پاسے مخاطب ہو کے اللہ تربی نے جڑی گل کی دے مسلمان دے پاسے مخاطب ہو کے اللہ تربی فرمایا ہاں تو پیدل دے دشمن شادا میرے مولا دا تڑا جنت وچ بھجن مشکل کیتی عید فطر دی مسلمانا میری سین دی عید مکا کے تے آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفا ہائے کر چھڑے ہائے گل ورسی تے یا صدقے دفنا واہ بھائی واہ صدقے صدقے نام آئی پہلی عید اولاد علی کو وچ کوفے پیو دفا روایتی کیڑی گل ہے آ مسلمان میں تن دساں سر روندے چیا صدقے جاوا صدقے یتیم بنا کے ارمان سے گل دے رہی چر تائران دی شام دی ملکہ گل ویر عباسنا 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 اجرکو من اللہ آئی ہوئین علی دیا عزت دار دیا کوفے علی بادشاہ دا معمول زندگی ہویا ہکڑی روزہ مولا حسن کو افطار کر دیا ہکڑی مولا حسین دے کو ہکڑی روزہ بی بی زینب دے کو افطار کر دیا اٹھارہ ماہ رمضان دی افطاری دا بندوبست آئی علی دی دے اولاد دی دا اٹھارہ ماہ رمضان دی افطاری دا بندوبست آئی علی دی دے اولاد دی دا علی گھر چائے ہکر مار کیا دن کلثوم بچڑا مینو نمک چا دے میں روزہ افطار کر گھنا بی بی اندر گئی شربت جام بنا کے باہر آئیے اگر مار کے دے بابا ہر روز جو نمک نال افطار کر دے بابا میں تو آنے واسطے شربت جام بنا کے کھل آئیے علی شربت جام جتے اگر مار کے دے زینب میرے نیڑے آ دلالی آلے ہو جدہ بی بی آ
يا قريبا يا علي حكر مار يا دل زينا بجنا اي باب دي امانت ركشا علي ابيك دي بابا دي جو اي دي پیانار بڑائي پینا کیوں نے علي حكر مار يا دل مينا بجنا جد كت رکھوين دا پیان اوکو میرے نالو زیادہ ضرورتو سی آئے آئے تليرا هر کوئی ستا ہے علی نو نظر نہیں آئی کہ ویلے پتران دے حجرے دے بارو آدھے کہ ویلے دھیاں دے حجرے دے بارو آدھے ممبر دی کا سمے دھیاں دے حجرے دے بارو کھڑو کے علی اگر مار کے آدھے نہ آیا ہوا کوفے نہ ویکھو یتیمی دا صدمہ نہ آیا ہوا کوفے نہ ویکھو یتیمی دا صدمہ علی بابا جی اپنے حجرے چاہیں نرد رہی علی جاگ دیں یا ادھرا ڈھلیے علی دے دروازے تے رستہ کوئی علی فرمائے نر کون ہولو لوازے بابا میں تیرا بیٹا حسنا آواز یہ حسن کیوں آئے وے کیا دے بابا میں خواب رٹھائے میں تعبیر پوچھڑا آیا علی فرمائے نر حسن کے نا خواب رٹھائی آدھے بابا میں جٹھائے آدم رہ علی حکر مار کا در میں نہ بچنا فجر نے خواب دی تعبیر میں پوسیا جا تو جا اپنے حجر سمجھا بدستہ کوئی علی فرمائے در کون آواز ہے یہ بابا میں تیرا بیٹا حسین فرمائے حسین کیوں ہے آدھے بابا میں خواب لٹھے میں تعبیر پچھنا یا علی فرمائے در کیڑا خواب لٹھائی حسین بادشاہ میں کیا دے بابا میں خواب لٹھے میرا نانا روگا بدہا میرے نانے دے پاگ دے پیج کھول کے گلے چاہے آئے میرا نانا رو دا و دہاؤ علی فرمائے نر میرا بیٹا ٹوڑ جا فجر نے خواب دی تعبیر مل پوسیا ودستا کوئی علی فرمائے نر کون آواز یہ بابا میں تیرا بیٹا محمد عرفیہ کیوں آئے بابا خواب آئے تعبیر پوچھڑ آیا علی فرمائے نر کیڑا خواب رٹھائی عرفیہ وے کہ دے بابا میں خواب رٹھائے کابید دیوار دھائے ڈٹھائے ہورا ماتم ودیہ کرنی ہے علی فرمائے نے میرا بیٹا ٹھڑ جا فجر نے خواب دی تعبیر مل پوسیا ودستا کوئی ہے اللہ بات چھنان دے علی فرمائے نے کون آواز یہ بابا میں حسن دے حسین دے نوکہ نباس آئے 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 میں عباس آؤں عباس کیوں ہے میں کیا دے بابا میں خواب ڈٹھائے میں تعبیر پوچھنا ہے علی فرمائے نر کیڑا خواب ڈٹھائی آدھے بابا میں ڈٹھائے ہورا دے ویڑ پھلن ہورا نے جنت دے وال کھلے ہوئے ویڑ بلن علی فرمائے نر عباس حجرے ٹر جا فجر نے خواب دی تعبیر مل پوسیا اور اوانا دے لوگوں نمبر دی عظمت دی کا سمیں اوڑو بابا جی فجر دے سار اگران دے بیلہ ہویا علی حجرے چو باہر آئے علی جو اے سہن چاہے دیاں انجائیں جی میں جھک دے پاسے پانی آ دے اللہ بات چھنار دے پیو دے گل چا باہی بائینے میں کہہ دے بابا کن پہوے دے علی فرمائے دے میرا بیٹا میں نماز پڑھن پہ وینا دیاں حد بن کہہ دے بابا آج دی نماز دیاں دے رل پڑھو علی فرمائے دے علی علی کیوں آ دیئے موسم آگئے علی ہر کہنو تسلی دیتی علی ہر کہنو حسن دیتا بزرگ لگر پڑھ دینے آئیں علی بابری دروازے تائی آئیں علی دیکھا رہے جو بد خواہائیں آوکہ علی دے نامنے جو نا پایا وار رکھی بیکہ دنیا علی منت لا رکھے نیا آج دی نماز دیا دن لے علی ہر کہنو تسلی دیتی ہے علی ہر کہنو حسن دیتا ہے حلالیہ دے شریف آؤ علی بادشاہ مسجد چاہیں علی وضو کیتا ہے علی بادشاہ گلدستہ اذان دیا ہے ہون بھی کھینوں کر دے پاسے علی بادشاہ نے پہلی دفعہ کہے اللہ اکبر علی دے لیجیت کوئی ایڈہ در دے کوفے دے دھرو دیوار حلے زنو مرد حکمہ دے گلیر بائی پاکہ در ارمانے علی دی آخری اذانے
خواجہ علی دی آخری اذان ہے تھوڑا جا آواز دے بھجان تھوڑا جا آواز دے ارمان ہے اج علی دی آخری اذان ہے جڑے ویلے میں اکسا تابوت اس ویلے کھنا وے جلدی نہ حال میں علی بادشاہ دی غربت پڑھنی ہے اور روانہ لے لو گاؤ منبر دی عظمت دی قسم ہے علی دے لب لے جو کھڑا درد کوفہ دے در دیوار ہلے زنو مرد ایک بیت گلی بھائی پاک دن ارمان آج علی دی آخری اذان اس لگ یلو علی بادشاہ اذان تو فارغ ہوئے علی پلٹ کے بیٹھا ہے ہی کمینہ بابا جی صفج منہ دے بھار ستا پیا علی پیر دی ٹھوکر ماری ہے وے قدر کمینہ اللہ دا دل چڑھ پیا ہی تو اپنا کم کر علی اپنا کم کر ہے آئے کائنات دا وڈا نمازی میرا مولا علی اللہ دارو بھی کھینا اگر دے پاسے علی بادشاہ باب جی کم کڑا کی تا نماز پڑھنی شروع کی تی پہلی رکعت دا پہلا سجدہ علی بادشاہ نے ادا کیتا ہے ہن جتر سجر میں تو معافی دے وائے لکا نہیں سکدا اج بہت بڑی رات ہے اللہ دارو منبر دی عظمت دی قسم ہے علی تو جا سجدے واسطے سر رکھیا ہے ابن ملجم کمینے بھجنا شروع کیتا ہے اس حرام زادے سرب ماری ہے حسین دے حجرے تے سدی عباس دے دروازے تے آئیے آج غازی دا میرے باپ نو زلب جی ماتم کرو یار میرے باپ نو زلب لگ گئی ہے جی جی سڑکے کرلا کراؤنا علی دیاں دھیاں دی سنات اور اس علاقے آلے آؤ قد کو دل امیر المومنین غیر بلند ہویا منبر دی قسم حورا دے وال کھل گئے علی بادشاہ دی غربت دا پہلا ماتم مسجد کوفہ دے دروازے نے کیتا آپس وچ ٹکرائے علی دا ماتم کیتا رہے حضرتارو ابن ملجم کمینہ دوڑیا علی دے پتری دے پیچھے دوڑے علی فرمائے حسن پہلے نماز مکمل کرو آئے اے بیندہ اے بھئی کو منجن دو مولا حسن نے نماز مکمل کرائی ہن بھی کہنا کر دے بازی حامد بھائی مصائب تا میں ہن پڑھنا ہے زخمی علی نو پترا مسند کھچایا یا علی زخمی علی نو پترا مسند کھچایا حضرت دارو منبر دی عظمت دی قسم ہے تر دیا دے جیویں جو علی بادشاہ دے دروازہ قریب آئے علی حکرم ہار کہہ دے میں اونچا وڑا دے کون پہلے والے بابا ایسا تیرے پتر ہے وقت واد یہ مولا تیرے صحابی ہیں صحابی دا نام ہے علی ادن حسن چار پائی زمین تے رکھو چار پائی زمین تے آئیے علی ادن صحابی او میں راضی ہے گھر دا وال وجہ صحابی ادن مولا رکے دے کیوں علی ادن جڑی حالت وچ میں ودا پیا میری دھیاں دے وال کھل میری دھیاں دے وین بلند لوڑ بسم اللہ کرا لالا ماں پہ انہوں نصیب ہو جوانو علی بادشاہ جڑے میرے گھر چاہے او دو ابن ملجم کمینہ گرفتار ہو کے علی دے سامنے آئے جس نو میرا مصائب دے پہلا لفظ یاد دینا او میرے نال دکھے او صبر کرائے او ہائے دی صدا دسی اللہ دارو ابن ملجم کمینہ علی بادشاہ دے پاسے لے کہا یا علی تیرے پترا تے تیرے صحابی ہیں میں نو بڑا جنگلا چ پھجایا ہے میں پیاسا میں نو پانی پلا یا ذکر کر مجمع جملے دی قدر کرے جڑے ویلے ابن ملجم آکھے یا علی میں نو پیاس لگی ہے میں نو پانی پلا جڑا زخمی ہے
سخی دہا علی عقل مار قدر حسن بن قریبا حسن مولا قریبا علی عقل مار قدر لگوا میری علی نواغ بابا پیا دائی میری امانت واپس والا آئے میں صدقہ میری امانت واپس والا غازی آدھے کیڑی امانت علی آدھر رات میں عید واسطے شربت بڑھوا کے جی رات میں عید واسطے شربت بڑھوا کے رکھیا ہاں اوزہ دارا ممبر دی قسم ہے اوک مسلمانہ کوئی دکھا ایسا سکی جڑا قاتل نو شربت پلاوے آئے میں صدقے اے صرف مولا علی ہے میں صدقے اڑاوا مولا نے ڈٹھا فرمائے دن حسن جی بابا میرا بیٹا ہے میں نو اس ایک ضرب ماریے ایک ضرب تو زیادہ نہیں مارنا آئے میں منصف دالا اس میں نو ایک ضرب ماریے ایک ضرب تو زیادہ نہیں مارنا ہون حسن مولا نے کم کڑے کی تر بہت بڑا جراح بلایا ہے جراح طبیب جراح بلایا ہے اس میرے مولا علی دی حالت ویکھی ہے مولا حسن دے پاسے ویکھ دے مولا بڑا گہرا زخم ہے مولا منت لاؤ گوشت دا ایک ٹکڑا منگاؤ میں تواڈے بابے دے سر وچ گوشت دا ٹکڑا رکھ کے میں پٹی بندا عزاداروں جراح نے پٹی بدھی ہے اے بی دنی تے اکوی دی رات اے جڑی تسا ہن ماتم پے کرے دیو جراح میرے مولا علی دے کول رہیا ہے جڑے ویلے اکوی دنی چڑھیا ہے سیدا معافی دیوائے جراح پٹی کھولیے جراح دیوار نال ٹکر ماریے حسن مولا دے پاس وے کہے مولا تیرے بابے دا بچن مشکل ہے زہر پورے بدن وچ پھیل گیا ہے تیرے پیو دا بچن مشکل ہے علی عقل مار قدر حسن ویندا تے ونڑ دے جلدی کر میری دھیاں نو بلا میرے پتراں نو بلا جلدی کر میری دھیاں نو بلا میرے پتراں نو بلا اور اوناں نال لگو منبر دی عظمت دی قسم ہے علی بادشاہ دے کول دھیاں آئیاں پتریاں منبر دی عظمت دی قسم علی فرمائے حسن میرے قریب آ حسن مولا جڑے ویلے قریب آئے علی فرمائے حسن ہاتھ بدھا مولا حسن نے ہاتھ بدھایا ساری اولاد دا ہاتھ چا کے ہائے میں سجدا ساری اولاد دا ہاتھ چا کے مولا حسن دے ہاتھ رکھیا علی فرمائے میرے بیٹا کل زمانے دا امام ہو سے اے امامت علی مندری ائی امامت علی پا گئی میری اولاد دی فارت ہوئی اللہ دار ہن علی بادشاہ نے سجے دیکھا ہے وقت علی نے کھبے دیکھا ہے اللہ دار حکر مار کے بے فرمائے میرے کن کے میرا حسین آئے کن کے میرا حسین یا سیدہ ادرکنی فی سبیل اللہ کن کے میرا حسین حسین بادشاہ جو سامنے آئے جڑا حسین سامنے آئے علی حکر مار کے در کر گئی میری شرما والی تھی لالی آلیا میں نے منبر دی عظمت دی کا سمے علی حسین سامنے آئی ہے علی فرمائے زینب ہاتھ بدھا بی بی زینب ہاتھ بدھایا علی فرمائے حسین ہاتھ بدھا حسین ہاتھ بدھایا علی دے ہاتھ حسین دا ہاتھ رکھیا علی حکر مار کے در زینب میرے حسین دی پارت میرے حسین دی فارت ہوئی آ گیا بابا کوئی بزرگ دنیا تو گڑ دے او دھیاں دی فارت پتراں نو کرن دے میں نو پتراں دی فارت علی فرمائے نہ رو جڑے ویلے تے دیاں دا تسا مارا ویسیا لوگ اکثر باغی مارا گیا تے اکھڑا باغی با میرا نمازی ہن علی اتنا نو لڑداری ہنواں نال پچھئے علی فرمائے دے میں کیا دساں میری زندگی دے نو کم نہ مکمل حسین دا بابا کیڑے علی بے قدر اک میرا خطبہ تو جا میرا سجدہ حسین دا بابا تیرا سجدہ جانے میں حسین ہن ماتم کریا ہے با حسین جانا علی ادر کیویں سجدے دے سے پیو دے پاس اے کیا دا بابا تو سبوز کر کے نماز پڑھیے میں تیمم کر کے جی بابا مسجد انسان رکھیا ہے میں بھی ران چنگا لے علی آدھر سجدہ کی وجہ سے پیو دے پاس رکھا حسین اچھا بہر کر گیا دے بابا کیا دا ساوا ان سجدہ دے سا ریت گرم تے حال نگری شاہ موتی ویسی میں سار لک سا میں آپ چیسا ہو میرا قاتل سار کو ایک منظر بنان کے لیا ہے آلیا کے بدیے ویک کہہ دیا بابا منت لوا حسن نو مدینہ حسن دے حوالے کی تلے حسین نو کربلا بابا میرے
سر چمیا ہے اونچا بیٹھ کر کے پیا در ہک ڈیوٹی نہ با تو گھر وچ ڈرنا سکھیا گھر کوئی آسیا سے نہ بدار او میں کچھ متا ہے او ستار دے وچ وا دیکھو امت نانے دی پیارے پیو دے پاس لے کے پیا دی میں کیوں ڈرسا میرا سونا بابا سیر میں دے ہن تھوڑے او جس پھین دا بھی ریا پاس ہوئے وا او کو قرآن دی کہڑی لوڑے تھوڑا پتر دنی گر تھائی علی ماتم کر کے آدھے نہ روا تے ڈر نہیں سوڑیا ہائے گلیا وچا بازار دی بھی رب چالے شاباج نہ ماتم کرنا ہے غازی دا وین بلند ہویا وین کر کر بابا حسن نو مدینہ ہائے میں صدقے حسین نو کربلا ہائے علی نو شام بابا میرے ذمے کوئی ڈیوٹی لوا علی فرمائیں نہ پاس میرے آ عباس ہاتھ بدھا عباس ہاتھ بدھایا بھائی جان وین سنیا ہے عباس ہاتھ بدھایا علی دھیا دیا چادرا خالو دے ہاتھ رکھیا اونچا وین کر کے پیا دل تے کو پالت ہوے میری دھیا دے تیرے گھر دا پتا رو حوالے تیری زندگی وچ میں وین کرن وا تارا وعدہ پیو دے نالے علی دیکھ پیا دل میری زینب صفا ردی ہے لگنی رکھے